اس گاؤں دے گلدستہ طلبہ مجاہد آباد نداء الاسلام دے طالب علم انہاں طلباء دی اس دعوت تسی سارے علاقہ تشریف لائے ہو۔ اللہ تعالیٰ اور کھڑیاں دے میری پوری ٹیم مرکز نداء الاسلام دی تشریف رکھ دی، شیخین حفاظ کرام طلباء میرے تو پہلے چھوٹے بھائی بہت پیارا عالی شان خطاب فرما رہے سی، بڑیاں دا دبت کیمیں کرنا ہے، چھوٹیاں دے شفقت کیمیں کرنی ہے، عظیم سبق تم دے گئے۔ بچیاں نے محنت کی دیئے اور بچیاں دے شفقت دیکھ لو، شاید تسی انہاں بچیاں شاید کوئی بندہ معمولی سمجھدا ہوئے کہ انہاں بچیاں دے شفقت دیکھ لو، ساری سازہ اکرام کی ٹیم ایتھے موجود ہے، اپنی تمام مصروفیات اور اس تو بعد ساڑھے محسن ساڑھے انتہائی ساڑھے محسن ساڑھے پیارے ساڑھے بڑے بھائی جان محترم مولانا قاری محمد یاسین صاحب تشریف رکھ دینے انہاں بچیاں دے شفقت اور شیر پاکستان بہت بڑی دور انہاں دا پروگرام سی، لیکن انہاں نے نداء الاسلام دے طالب علمان دے اس مجاہد آباد انہاں شفقت کی تھی، الحمدللہ مغرب دو تشریف رکھ دینے۔ اللہ تعالیٰ انہاں بچیاں دی محنت اللہ قبول فرمائے۔ دوسرا ہے انشاءاللہ ایس 14 تاریخ نو بھائی کہہ رہے تسی خود اعلان کرنا ہے، دوسری اپنی مغربی مسجد سے 14 تاریخ نو بروز اتوار بعد نماز عشاء سیرت سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کانفرنس منعقد ہو رہی ہے، جس اندر خطیب اسلام حضرت مولانا قاری خالد مجاہد صاحب انشاءاللہ اور قاری خالد سیف اللہ وٹو صاحب، حضرت مولانا سلمان شریف صاحب، جناب حضرت مولانا حامد آسم صاحب اور محمد زکریا ساکی تے ابو بکر ریاض انشاءاللہ تعالیٰ سارے دوست ہیں انشاءاللہ تعالیٰ 14 تاریخ نو انشاءاللہ پہنچو گے نا انشاءاللہ۔ میں اس سے وعدے نہ چونکہ الحمدللہ دوسری پیارے محبوب دی سیرت اور شان متعلق بھی چند باتاں سو رہی ہیں، میں اسلام دی سیرت متعلق انشاءاللہ ہوتے سناما گے انشاءاللہ بیان۔ میں صرف اس وعدے نال جیڑا بچیاں نے اشتہار چھپا کے عظمت قرآن کی لکھیا ہے، ذرا میلو کی لکھیا ہے عظمت قرآن شان قرآن دے متعلق تو انہوں باتاں سنان واسطے میں چاند منٹ اللہ دی توفیق لمبا جوڑا آواز نہیں انشاءاللہ تفصیلی بیان میرے بھائی جان دا ہوئے گا، اسین انشاءاللہ صرف انہاں بچیاں دے کہن دے حصہ پانا ہے، اللہ پاک قبول فرمائے۔ سارے جواب دیو ہاں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وبسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فبشر عباد الذین یستمعون القول فیتبعون احسنا اولئک الذین هداهم اللہ وأولئك
هم أولو الألباب خوشخبری ان لوگوں واسطے مبارک ان لوگوں واسطے جو میرے اللہ دی بات نو غور نال سندے نے ایہو لوگ اللہ دی طرفوں ہدایت یافتہ نے اور ایہو لوگ جڑے نے عقل مند تے سمجھدار نے اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف تو بعد پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے قابل قدر اللہ دی مقدس کتاب قرآن پاک تے غور کرنے والے اللہ دی بات تے غور کرنے والے خوش نصیب نے میں اپنی پورے دوستانوں اس بات دی خوشخبری دینا جڑے عشاء دی نماز سن لے کے ہون تاکہ جڑے لوگ مسجد شریف مانے یا ساتھ گراندر میری ماما بہنا بیٹیاں اور لاکے جو آئے ہوئے لوگ صرف اس واسطے آئے نے آج کوئی اور موقع نہیں آج اللہ دا قرآن اور پیارے محبوب دا فرمان سنوا سے تشریف لائے ہو تسی سارے بڑے خوش نصیب ہو تو آڈا آنا بھی اس بات اندر تو یقین بھی اور شوق بھی اور دل بھی خوش ہو جائے گا اللہ اینا لوگاں نو مبارک دے رہنے جڑے تسی گرم اور نرم بسترہ چھوڑ کے آج اللہ دی توفیق نال قرآن سنوا سے آئے ہو میرے ویر ایک قرآن اللہ دی بڑی وڈی عظیم نعمت کہندیاں دا آواز نہیں مقصر بات میرے ویر جدو بندے دی اللہ دی بات غور کرنا ہوئے اللہ دی بات اندر توجہ ہوئے اب محبت نہ بات سننے ہیں تے اللہ اس بندے نو ضرور برکتاں بھی عطا فرمان گے تو انو اللہ خوش خبریاں دے رہنے کہ تسی لوگ ہدایت یافتہ اور تسی لوگ ہی عقل مند تے سمجھدار میرے ویر تھوڑی جی بات میں سنا کے اپنی بات مکمل کرنا چاہ رہے ہیں اے قرآن اللہ دی بڑی وڈی عظیم نعمت اے قرآن دے چھوٹے چھوٹے بچے نے اے قرآن دی محبت ویچے میرے ویر آج گلیاں اندر پنڈاں اندر گاؤں دے اندر ہر جگہ دے جا کے اعلان کر رہنے آؤ ساڑھے بستی اندر ساڑھے گاؤں اندر آؤ تونوں اللہ دا قرآن سنائیے میرے ویر اے اللہ دا قرآن جیڑے ہر دکھ بیماری دا علاج ہر مصیبت دا علاج ایمی میرے پیارے محبوب جناب محمد سارے کو صلی اللہ ہو جناب محمد مینو اللہ دی ذات دی قسم جڑا بندہ پیارے محبوب دا نام محبت نہ لیندے او دا دل ٹھر جاندے جس واسطے بابا جی کہندے نے سونے مدنی پیر دا نام سن کے سونے مد میرے بھائی جان دی پسندیدہ نے اللہ نہ برکت دے بات ہو رہی ہے ساڑھا کوئی بھی شاعر بیان کرے یا کوئی بھی مبلغ بیان کرے طالب علم بیان کرے اللہ دے نبی دی شان بیان کرے یا قرآن بیان کرے اللہ دے نبی دی صحت بھی بیان کر دے تے قرآن حدیثی روشنی اندر سونے مدنی پیر دانا سن کے سون رب دی سینہ ٹھار جاندہ سونے مدنی پیر دانا سن کے سون رب دی سینہ ٹھار جاندہ کی میں نبی دی نات بیان کراں وہ لکھوار درود سلام پڑھاں او دی نات دی انج مثال کہاں جی میں اٹی تو یوسف مول لواں
جویں ابراہیم دی چیخاں تے جویں ابراہیم دی چیخاں تے بول بول قطرہ پا جاندا سونے مدنی پیر دا نام سن کے سو رب دی سینہ ٹھار جاندا انج دتا رب نے تاج نبوت دا اتے مرتبہ ختم نبوت دا میرے بعد کوئی نبی نہیں آنا میرے بعد کوئی نبی نہیں آنا سونا جاری فرمان کر جاندا سونا جاری فرمان کر جاندا آسماناں دے سورج نو تے شاماں نو ڈبنا پیندا اے صدقے میں مدنی دے سورج تو صدقے میں مدنی دے سورج تو جڑا ہر ویلے چڑھیا رہندا اے کل نبیاں عقیدہ بیان ہے کل نبیاں شان جو پائے نے کل نبیاں شان جو پائے نے محبوب نو رب عطائے نے کل نبیاں شان جو پائے نے او محبوب نو رب عطائے نے موسیٰ نو جی میں جلال ملے موسیٰ نو جی میں جلال ملے عیسیٰ دی حکمت نال ملے موسیٰ نو جی میں جلال ملے عیسیٰ دی حکمت نال ملے سلیمان دی شاہی کر جاندہ سلیمان دی شاہی کر جاندہ سونے مدنی پیر دانا سن کے سو رب دی سینہ ٹھار جاندہ جناب محمد جی میں آج ہر علاقے اندر پیغام ہوندہ ہے بات وجن سننا ہے ہر جگہ تے چھوٹے بڑے دین والے لوگ تانوں بلان دینے کدی مرکز ندا اسلام دی آل شان کانفرما کے تانوں دوستانوں پیغام دین دینے کبھی شان قرآن دے کے تانوں پیغام دین دینے ایمیں آمنہ دے لال دی ساتھی نقل کر رہنے ایک دفعہ میرے پیارے میں بو جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھروں نکل کے باہر تشریف فرمانے اپنے گھر دے سین دے سامنے تشریف فرمانے تے سوچ رہنے کوئی بھی بندہ آ گیا میں اس نو دعوت دینی ہے اتفاق نال سیدنا عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ دے قسم جاگ پئی میرے ویر جڑا بندہ قرآن سن واسطے آ گیا اس بندے دی قسمت جاگ پئی اس صحابی دی بھی قسمت جاگ گئی عثمان بن مظعون دے دروں گزر ہویا میرے محبوب اپنے گھر دے سامنے تشریف فرمانے بس میں ایہی حدیث سنا کہ اپنی بات کو مکمل کرنا چاہ رہے ہیں کہ آمنہ دے لال تشریف فرمانے ادھروں عثمان بن مظعون دا گزر ہویا آپ فرمان دینے اے سردار عثمان آ جا تھوڑی دیر میرے کول ہی رک جا آج میرے کول تھوڑی دیر بیٹھ جا ایک انی کترا کے کولوں دی گزرنا چاہ رہے ہیں آندہ بیکھیا دوروں محمد شریف فرمانے کیونکہ راستہ ہو حسین تے آنکھ چرا کے گزرن لگے ہیں تے میرے محبوب نے انہوں اپنے کول بلا لے ہیں آپ فرمان دے نے عثمان بن مظعون آجا 2 منٹ رک جا میری بات نو سن لین اے رک گیا میرے محبوب دے کول بیٹھ گیا آپ ایک میرے ویر کی میں قسمت جاگ دیئے آئی توڑے بھی سارے لوگاں دی میں نو یقین ہے جننے علاقے وچوں لوگ آئے اس بچیاں دی دعوت میں نو اللہ دی رحمت یقین توڑے ساریاں دی نصیب اللہ چھے بنا دیں گے کولوں بہ گیا میرے محبوب دے کول تے جدوں بیٹھے خیر و فیت میرے محبوب نے طلب کیتی پھر انج تھوڑی دیر بیٹھے تے میرے آقا دیاں نظراں آسمان وال لگ گئیاں
جی میں کوئی آن والی چیز دیکھ رہے تے ایویں آسان سا میرے محبوب دی نظر نیوی ہوندی جا رہی ہے. اے سردار عثمان بن مظعون دیکھی جا رہے ہیں. محبوب گل بھی نہیں کر دے, کیفیت کیسی ہو گئی ہے. انج کر کے اپنا چہرہ مبارک اپنا اوپر کر رہے نے تے پیارے محبوب تھوڑی دیر دے بعد چہرہ نظر نیوی کر کے پھر انج کر کے سجے دیکھ دینے جویں کوئی چیز نو دیکھ رہے نے. تھوڑا جے آمینہ دے لال اپنی جگہ چھڑ کے اس جگہ تے پہنچے نے جتھے میرے محبوب دی نظر میرے آقا میرے کولوں اٹھ کے اس جگہ تے چلے جاندے نے. پھر آکے اس جگہ تے بیٹھ گئے پھر اوپر ویکھی جا رہے نے نالے ایمیں اپنے چہرے مبارک نو انج کر کے ہلا رہے نے جمیں کسے بندے دی گل پہ سن دینے. جدوں چل دیاں نظر اوپر چلے گی نیچے آئے پھر آقا فرماندے نے عثمان سنا تیرا کی حال ہے. عثمان فرماندے نے سونے اگے قدوں بھی میں توڑے کول آیا اے ہو جی میں کفیت نہیں دیکھی. مجاہد آباد نوجوان میرے بزرگاں شام تو لے کے ہون تک قرآن سننے والے خوش نصیبہ تھوڑی دیر تو بعد اللہ دا قرآن سننے والے خوش نصیبہ تے آ فرماندے نے ہاں عثمان بن مظعون میں بیٹھا سا میرے کول اللہ دا قاصد ہونے آئے اللہ دا پیغام لے کے آئے. آندہ کی پیغام آئے کیڑا قاصد آئے. آمین لال فرماندے نے میرے کول اللہ دا قاصد آئے تے اے پیغام لے کے آئے. کیڑا پیغام؟ میرے محبوب نے قرآن دی آیت پڑھی ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. کینڈیاں دا آواز نہیں جے سنیا صرف ایکو قرآن دی آیت سنی جے اس موقع دی ایکوئی قرآن دی آیت سنیے. اے دا معنی کی اللہ سانو حکم دے رہنے عدل و انصاف دا حکم دے رہنے عدل و انصاف دا حکم فرما رہنے احسان دا حکم فرما رہنے رشتے دارانو اونا دے حق دین دا حکم فرما رہنے برائی تو اللہ روک رہنے سرکشی تو اللہ روک رہنے یعظکم لعلکم تذکرون. شاید کوئی نصیحت حاصل کر لوے اج اینی گل سنائیے. حدیث پاک اندر آندے کذالک حین استقر الایمان قلبی مینو اللہ دی ذات قسمیں اس وقت میرے دل وچ ایمان آ گیا وَأَحْبَبْتُ مُحَمَّدًا تے محمد دی محبت میرے دل وچ بیٹھ گئی. ایک ہی قرآن دی آیت سنیے اس واسطے میرے ویر کہ گھنٹیاں دا آواز سن گئے بد نصیب قسمت پھر بھی ستی رہ گئی. جمعہ میں گھنٹیاں دا بیان سن گئے ساری ساری رات کانفرنساں سن گئے پھر بھی کوئی فرق نہیں پیا. اصل میرے ویر قرآن غور نال سنو گے اللہ تواڈے ذہنی تبدیلیاں فرما دیں گے اللہ گھراں وچ بھی برکتاں فرما دیں گے. جناب محمد اور اپنے محبوب دی اللہ محبت بھی عطا فرما دیں گے. گل پیارے محبوب دی بات ہوئی ہے گل میں کمل کرنا چاہنا جے کرنا دیدار مدینے
سارے بولنے چند جملے بس پھر میرے محسن بھائی جان دا انشاءاللہ بیان شروع یہ کرنا دیدار مدینے والے دا مل کے یہ کرنا دیدار مدینے تُسی کہنا مدینے والے دا یہ کرنا دیدار مدینے بن جاتا بیدار مدینے یہ کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا تیرے حج نمازاں روزے کس کارے تیرے حج نمازاں روزے بندیاں کس کارے جے نہیں دل وچ پیار مدینے جے نہیں دل وچ پیار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہے ہر یار مدینے جنتی ہے ہر یار مدینے والے دا انہاں دا پھر دل نہیں لگدا کدھرے وی انہاں دا پھر آخری جملہ انہاں دا پھر دل نہیں لگدا کدھرے وی انہاں دا پھر دل نہیں لگدا کدھرے وی او تکیا جنے گھر بار مدینے انہاں دا پھر دل نہیں لگدا کدھرے وی تکیا جنے گھر بار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے